اللہ تعالیٰ ارشاد فرماندا زمین دے اندر چلو پھرو اور جا کے ویکھو پچھلیاں قوماں دا انجام کی ہویا ہے، اسی انہاں نال کی کیتا ہے، انہاں دی بربادی کیویں لے گئی، انہاں دیاں تباہیاں کیویں ہو گئیاں۔ او تے بڑیاں شاندار قوماں سن، اپنی طاقت اور قوت دے اوتے بڑا مان سی، انہاں نوں اپنی اولاداں تے بڑا مان ہے، اپنی حکومتاں تے بڑا مان سی، لیکن جدوں انہاں بدماشی کیتی، حق دی راہ دے اندر آ کے نبیاں دی مخالفت کیتی، اسی انہاں نوں جڑا نشان عبرت بنا دیتا ہے۔ اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے سیر کردے رہیا کرو تے ویندے رہیا کرو تاکہ تانوں انہاں دا انجام یاد رہے، تاکہ تانوں جڑا ہے انہاں دی بربادی تہاڈے سامنے رہے، تاکہ تسی انہاں دے راہ تے نہ ٹریو۔ تسی جدوں بھی ٹرنا ہے ساڈے نبی دے راہ تے ٹرنا ہے۔ فرمایا تسی کافر نال یاری نہیں لاؤنی، انہاں دشمناں نال یاری نہیں جلاؤنی، اگر انہاں نال یاری لاؤ گے تو پھر انہاں والیاں صفتاں تواڈے وچ آ جان گیاں۔ اور رب رسول دے باغی نے، او اللہ دے رسولاں دے باغی، اللہ دے رسولاں دے قاتل نے، جدوں تسی یاری انہاں نال لاؤ گے تواڈیاں دلاں وچوں وی اپنے نبی دی جڑی او شان جڑی ختم ہوندی جائے گی، اپنے دین دی اہمیت ختم ہوندی جائے گی۔ بیلیا اے ایویں گلاں نہیں، اے لکھیاں پڑھیاں گلاں حق دے حقیقت دیاں گلاں نے۔ اللہ فرماندا جے تسی یاری انہاں نال لاؤ گے پھر تسی وی جڑا انہاں دے نقشے قدم تے جا چلو گے۔ ویلیو جدوں دی آپاں یاری لائی انہاں دے نال ساڈے کولوں دین وی جاندا رہیا ہے، ساڈے کولوں اخلاق وی جاندے رہے، ساڈے آداب وی جاندے رہے، ساڈے کولوں بولن دا طریقہ سلیقہ وی ختم ہو گیا، سانوں نہ بولن دا انداز دا پتہ رہیا، نہ گل کرن دا ول رہیا۔ جدوں وی بولنا تے گانا کڈ کے بولنا ہے، جدوں میں گفتگو دا آغاز ہے گانا تو ہو رہا ہے، اگر اپنے کلام دا آغاز جڑا انجام اختتام ہے وہ بھی گانا دے پکرنے ہاں، کلمہ نوے دا پڑھنے ہاں، لیکن اخلاق تے آداب تے تہذیب اسی کافران دی لے کے بیٹھے ہاں۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا جدوں تسی یہ کام کرو گے، فرمایا پھر انہاں دے راہ تے ٹر پاؤ گے، تے پھر یاد رکھیو جڑا شیطان دے راہ تے ٹردا ہے او دا انجام بھی شیطان والا ہوندا ہے، جڑا ساڈیاں نیک بندیاں دے راہ تے ٹردا ہے او دا انعام وی نیک ہی ہوندا ہے۔ گویا کہ اللہ تعالیٰ نے ارشاد فرما دیتا سلطان باہو رحمت اللہ تعالیٰ آپ نے انہاں سمجھلاتاں دی جڑا ترجمانی کر دیا ہویا پنجابی دے اندر سانو کل سمجھان دی کوشش کیتی ہے۔ آپ فرماندے نے نالک سنگی یارا سنگ نہ کریے تے گل نو لاج نہ لائیے قربان جائی عرفت سلطان نو اپنے حقیقت نو ظاہر کر کے رکھ دیتا ہے۔ اللہ دا قرآن کی فرماندہ وَلَن تَرْضَى عَنْكَ الْيَهُودُ وَلَن نَّصَارَى حَتَّى تَتَّبِعَ مِلَّتَهُمْ، فرمایا اونا کدی تواڈے نال راضی نہیں جی ہونا، کافر تواڈے نال مسلمانوں کدی راضی نہیں ہو سکدے جدوں تک تسی انہاں دے دین نہیں منو گے، تسی انہاں دی اتباع نہیں کرو گے، انہاں دی تہذیب نہیں منو گے، تواڈے نال ناراضی نہیں ہو سکدے، تواڈے دوست نہیں بن سکدے، او اپنے مفاد دی خاطر تواڈے نیڑے ہون گے، ٹنگ مار کے پیچھے ہو جان گے۔ حضرت پیر باو نے فرمایا نالک سنگی او سنگ نہ کریے تے کل نو لاج نہ لائیے اللہ دا قرآن فرماندا مسلمانوں جے بیلی کسے نو بناونا یا تے مسلمان نو بناؤ، اگر جے کسے نو اپنا یار بناونا تے مومن نو یار بناؤ، اگر تسی کسے نال دل لاؤنا ہے تے اللہ نال دل لا لو یا اللہ دے محبوب نال لا لو۔
ہر کسے نال دل نہیں لایا جاندا، ہر کسے نو بیلی نہیں بنایا جاندا، ہر ایرے غیرے نو اپنا رازدار نہیں بنائی دا ہوندا۔ اللہ دا قرآن فرما رہا ہو لوگو ہر کسے نو یار نہ بنایا کرو، اگر تسی یار بناونا ہے تو مدینے والے نو یار بنایا کرو، اگر تسی کسے نو یار بنانا ہے تو پھر نبی دے صحابہ نو اپنا یار بنایا کرو۔ کافرانو یار نہیں بناونا، اگر بناؤ گے تو کھلے کھاؤ گے، چھتر کھاؤ گے۔ میں نہیں کہہ رہا، اللہ دا قرآن کہہ رہا ہے، اور جنہ یار بنایا انہیں چھتر کھا دینے تے اج بھی کھا رہے نے۔ او پہلیو اے اللہ دے قرآن دیا گلاں نے، اے بدلن والیاں نے۔ ساڈا قرآن بھی سانو یہی نصیحت کردا ہے، ساڈے اولی لوگ بھی سانو یہی سمجھاندے ٹر گئے، لیکن نہ اسی قرآن دی سنی، نہ اپنے ولیاں دی سنی، نہ اللہ دے نیک بندیاں دی سنی ہے۔ تو پہلیو آپ دے ایسے بات اشار فرمایا، قرآن دیا تانے نچوڑ کر دیا ہویا، آپ اگے جڑانو وضاحت کر دینے، اگے فرمان دینے پیرے باہو او تم بے کدی تربوز نہیں ہوندے، باوے توڑ مکیلے جائیے قربان جائیے خدا دی قسم۔ یہ ہو جا بندے جنہیں حقیقتاں تے آئینے ساڑھے سامنے کھول کے رکھ دیتے، لیکن اسی ایڈے انے سان وچوں پھر بھی اپنی شکل نظر نہیں آئی، سانو اپنا عیب ساڈا تبا سانو وچوں پھر بھی نظر نہیں آیا۔ آپ فرماندے نے تمبے جڑے نے وہ کدی تربوز نہیں ہوندے، بھاویں مکے لے جاؤ۔ جیڑا اصل دشمن ہے نا، ابدی دشمن ہو کری دوست نہیں بن سکتا۔ اللہ دے قرآن دی اٹال فیصلے نے، وہ دوست نہیں بندا، وقتی طور تے کھان پین دی خاطر، اپنے مفاد دی خاطر تیرے نال لگیا پھرے گا، لیکن جدو انہوں موقع ملے گا ڈانگ مارن دا ڈانگ مار جائے گا۔ ایک بزرگ واقعہ لکھ دے نے، آپ فرماندے نے کہ ایک مائی سی، اس مائی نے ایک بگیاڑ دا بچہ جڑا سی نا انہوں گھر پال لیا، بگیاڑ دے بچے نو بکری دے دودھ نال پالیا، او دی دیکھ بھال کیتی، او دی گرمی سردی دا خیال کیتا، او دی خوراک دا خیال کیتا، دودھ بکری دا جڑا او دے نال اسے بچے نو بگیاڑ دے بچے نو پال لیا۔ ایک دن مائی باہر گئی کسے کم، جدو گھر آ کے ویکھیا کہ اوہی بگیاڑ اسے بکری نو چیڑ پھاڑ کر کے کھا پی کے بیٹھے، اسے بکری نو جدے دودھ نال پلیا، اسے بکری نو چیڑ پھاڑ کر کے انہوں کھا پی کے تے آرام نال بیٹھا۔ مائی آئی تے وہ حیران رہ گئی، تے مائی نے انہوں کو پوچھا بھئی اے 10 ظالمہ تینوں ایسے بکری نے تے پالیا سی، ایسے دے دودھ نال تینوں پالیا گیا، تو ظالمہ انہوں معافی نہیں دیتی جنہیں تینوں پالیا ہے، جنہیں وچے تینوں وضاح لب دے رہی ہے، وہ اینا حیاء تو کیوں نہیں کیتا؟ انہیں جواب دیتا ہونا ہے مائی تینوں پتہ نہیں میں بگیاڑا، تینوں پتہ نہیں میں بگیاڑا۔ مائی نے پھر پوچھا ہونا ہے بس تینوں تو میں جدوں دا تو نکاح سی تینوں میں لیاندا ہی تھے، تینوں کنے دسیا بے تیرے چاچے مامے تائے بگیاڑ نے؟ اللہ دے ولی لکھ دے نے، بزرگ لکھ دے نے کہ او دا مزاج سی بگیاڑا والا، دسیا نہیں انہوں کسے میں تو بگیاڑے، او دے وچ تاثیر بگیاڑا والی سی، او اصل او دی فطرت ایسی، انہیں او کرنا ہی کرنا سی۔ تو بیلیو جنہ دی فطرت ہوئے نا ڈانگ مارنا ڈسنا دشمنی وہ کدی بدل نہیں سکتی۔ میرے نبی لجپال کریم علیہ السلام نے ارشاد فرمایا لا یلدغ المؤمن من جرح واحد، کہ مومن نے جتھو ایک واری ٹھڈا لگ جائے نا دوبارہ اتھو اپنے پیر سنبھال کے لنگ جائے، کہ سانو 1000 لکھاں ٹھڈے لگے اسی پھر بھی اتھے ہی جا ڈگنے۔ اللہ تعالیٰ سانو اکھا کھولن دی توفیق عطا فرمائے۔ آؤ ذرا مسلمان بھائیو اگے ساڑھے پیر باؤ کی فرماندے نے نال کو سنگے یارا سنگے نہ کریے تے کل نو لاج نہ لائیے، وہ تم بے کدی تربوز نہیں ہوندے، باوے توڑ مکیلے جائیے، کاواں دے بچے
او کدی ہنس نہیں ہوندے بھویں موتیاں چوگ چگائیے کوڑے کھو کدی مٹھے نہیں ہوندے او کوڑے کھو مٹھے نہیں ہوندے باہو بھویں منا کھنڈ پائیے اللہ اکبر یا رسول اللہ حق شار یار یا علی یا غوث اعظم